دعا ہے جل شانہ اج دی اس مبارک محفل نو اپنی رحمت دی بارگاہ دے وچ شرف قبول عطا فرماوے آمین۔ صدر محفل سید السادات فخر السادات سجادہ ولایت پیر سید عبد الکریم شاہ صاحب دامت برکاتہ العالی، حفاظ کرام، قرائے کرام، دین حق دی محبت رکھنے والے غیور سنی مسلمانوں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی اس مبارک محفل ناچیز نے جس موضوع تے کلام کرنی ہے اس کا عنوان ہے اسلام دل میں جذبوں سے زندہ رہتا ہے۔ سبحان اللہ۔ جذبہ دل دی ایک کیفیت دا نام ہے۔ دراصل مولا کریم نے انسان نو ایک پورا جہان بنایا ہے تے اس انسان دے اندر والے جہان دے وچ ایک بادشاہ بھی رکھیا ہے تے اس بادشاہ دے باقی سارے رعایا بنائے نے، کوئی وزیر بنائے نے، کوئی مشیر بنائے نے، جی میں ساڈا جگ دا جہان ہے، کوئی بادشاہ ہوتا ہے، کوئی وزیر ہوتا ہے، کوئی مشیر ہوتا ہے، کوئی تیرے میرے ارگے وہ عوام تیرے آیا ہوندے نے یا پیادے ہوندے نے۔ رب کریم نے انسان دے وچ بھی ایک سیاسی نظام رکھے، سبحان اللہ۔ جویں جگ تے سیاسی نظام ہے اوویں ہی انسان دے وچ بھی ایک سیاسی نظام ہے تے جویں جگ دے اوتے تانوں پتہ ہے چنگے سیاسی بھی ہوندے نے تے بھڑے بھی۔ انجی انسان دے اندر بھی کوئی چنگے سیاسی نہیں تے کوئی بھڑے سیاسی نہیں۔ بھڑے اونے جڑے نفس تے اس دے ملحق نے تے چنگے وہ نے جڑے دل تے اس دے ملحق نے۔ عجیب ترین رب کریم نے نظام رکھا ہے کہ دل بادشاہ بنایا ہے، باقی سارے نو رعایا بنایا ہے تے اے دل جڑا ہوندا ہے نا اس نو سارے اعضاء خبر دیندے نے، سارے اعضاء اے دے پیادے نے، عقل دی وزیر ہے تے دل جدوں فیصلہ کردا ہے، جڑا حکم کردا ہے، پھر سارے رعایا نو مننا پیندا ہے۔ جی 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 سبحان اللہ۔ بس اتنا فرق ہے اس جگ دا تے اندر والے جگ دا کہ ایتھے رعایا نو چھتر نال بھی مناونا پیندا ہے جی جی تے اوتھے مکمل تابعداری ہے بادشاہ دی۔ ایتھے اونی دیر تک جنی دیر تک بادشاہ دا چھتر نہ چلے اونی دیر تک رعایا نہیں مندی، بادشاہ پاویں چنگا ہوے پاویں بھڑا ہوے۔
اے دنیا رن خیز پلی تھی اتے کیتی مڑ مڑ دھو دے ہو دنیا کار سے عالم فاضل فاضل دنیا کار سے عالم فاضل گوشے بے بے رو دے ہو دنیا پیچھے اے لوک نمانے ایک پل سکھنا سو دے ہو پر جنا چھڈی اے دنیا باہو او تے تر کندھی تے کھلو دے رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب ادھر ویکھو سونیو، جڑا اس دنیا دے پیالے وچ گم ہویا او وزیر بنیا تے جڑا بادشاہ دے حکم تک پہنچیا او ایاز بنیا، او ایاز بندا ہے جڑا مالک حقیقی دا حکم پاوے جیڑی بھی قیمتی شے ہوے چلا تے مارے۔ پیالے نال جے کو ماڑا موٹا لگاؤ ہوے بھی صحیح تے اونی دیر جینی دیر تک مالک بھنن دا حکم نہ دے وے اوے آخر اس جاگے چ وقت گزار نہیں، روٹی ٹکر پانی چاہیے، اس پیالے نال اینا ایک تعلق رکھ، بال بچیاں نو چاہیے اینا ایک تعلق رکھ۔ سبحان اللہ۔ اوے دنیا دے اندر آدھی زندگی گزارنی ہے وہ واسطے اے نال رکھ کیوں؟ اے پیالہ محمود دا ہے، اے دنیا پروردگار دی ہے، جے دنیا نال بھی رکھے مولا دی وجہ تو رکھ، رضا واسطے مولا دی وجہ تو رکھ، او دی رضا دے واسطے رکھ، اس مالک حقیقی دی سمجھ کے اے دے نال رکھ۔ سبحان اللہ۔ الحب للہ والبغض فی اللہ، والبغض للہ، محبت بھی رکھ رب واسطے، بغض بھی رکھ رب واسطے۔ جنہ پیار دا فرماوے اونا پیار کر، جنہ غصے تے نفرت تے بغض دا فرماوے اونا۔ سبحان اللہ۔ یعنی کی مطلب؟ اے حلال کماون دے طریقے نہیں، اینی ایک دنیا لائل ہے، اے دنیا وچ تیری بیوی ہے، یہ تیرے تے حلال کیتی ہے، باقی حرام نہیں بچی، واہ جی واہ، ایتھے دنیا چھڈ دے۔ ہن یاد کیڑا بندا ہے جدوں آکھے پیالے نو سانبھتے رکھ، اے بیوی ٹھیک ہے تے رکھے، جدوں آکھے اے ادھرلا پیالہ بھن دے، اے باقی جیڑیاں پھردیاں نے اے تیرے واسطے حرام نے، اے پیالہ بھن دے، اوتھے ہن بھن دے وے، اے نہ ویکھ بھئی سونا پیالہ کیڑا ہے، جی واہ صدقے، اے نہ ویکھے اے پیالہ سونا کیڑا ہے، اے ویکھے میرے مالک دا حکم کیڑا ہے، میرے مالک دا حکم کی ہے،
مالک حکم دے پیالہ رکھے، مالک دا حکم ہوے پیالہ بھلے، مالک دا حکم ہوے پیالہ دھوے، مالک دا حکم ہوے پیالہ توڑے۔ ادھر ہن ویکھ سونیا، جذبات دے نال اسلام رہ دے، یہ جذبات پیدا کرن واسطے امام الانبیاء پاک آئے لے، سوا لاکھ انبیاء آئے لے، سونے نبی پاک سرکار دے وارث ہوندے نے، آندے رہندے نے، آندے رہن گے۔ انہاں وارثاں دا کم کیے، انہاں وارثاں نے ایہو ہی کم کرنا ہوندا ہے، انہاں آن کے جذبات بناونے ہوندے نے۔ خبردار میرا پیالے وچ گم نہ ہوویں، مالک نو یاد رکھی، جے پیالہ کبھی یاد آوے بھی صحیح تے مالک دی وجہ تو۔ ادھروں شیطان آوندا ہے، او کہندا ہے ویکھ پیالہ سونا ہے، پیالہ فلانا ہے، پیالہ ڈمکانا ہے، فلانا اگلا ہے، فلانا پچھلا ہے، بس ایندے جوگا ہی رہ جا۔ جڑا ایندے جوگا رہیا اور رب کریم دا نائب نہیں بندا، او کبھی محمود دا ایاز۔ تاں کلندر اقبال بولدا ساڈے ورگیاں نو ویکھ تے بولدا جڑے دعوے تے کردے نے ایازی دے، دعوے کردے نے ایازی دے، لیکن کم کردے نے وزیراں والے۔ نو عشق میں رہی گرمیاں، نہ وہ حسین میں رہی شوخیاں، نہ وہ حسین میں رہی شوخیاں، نہ وہ عشق میں رہی گرمیاں، نہ وہ غزل نبی کی تڑپی رہی، نہ وہ خم ہے زلف ایاز میں، خم لچک ہونا جھک جانا، جھک جانا خم کھانا جھک جانا۔ ایاز دی زلف تو مراد کی ہے؟ وہ زلف ہوندی ہے زینت، ہے زلف ہوندی ہے زینت، زلف ہوندی ہے زینت، تے بندے دے واسطے بندے دی زینت کیے رب دی بارگاہ دے وچ جھک جانا۔ سیدھیاں زلفاں دی چاشنی ہوندی، زلفاں وہی ہوندیاں نے جڑیاں خمدار ہوندیاں نے۔ شعراء انہاں دی مثالاں دیندے نے، عاشق انہاں دے عشق کماوندے نے، انہاں نال ہی پیار کردے نے، اوہی زلفاں نو محبوب بناوندے نے۔ ادھر ویکھ ہن بندہ ایاز دیاں زلفاں وانگوں خمدار بن جاوے، پھر محمود بھی ایاز ول مائل ہو گئے۔ جدوں کوئی بندہ او جذبے جڑے رسول دتے نے انہاں جذبیاں نو لے کے کوئی بندہ زلف ایاز وانگو خمدار بن جاندا ہے، پھر رب کریم فرماوندا ہے اے میرے بندے ہن دس تو کی چاہے، او معین الدین اجمیری تیرا کی ارادہ ہے، او بختیار کاکی دس تیرا کی ارادہ ہے، او بابا فرید دس تیرا کی ارادہ ہے، او محبوب الہی تیرا کی ارادہ ہے۔ یہی گل تے کلندر اقبال کردا ہے، خودی کو کر بلند دلا کہ ہر تقدیر سے پہلے، خودی کو کر بلند دلا کہ ہر تقدیر سے پہلے، خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت،
کی نعرہ حیدری نعرہ غوثیہ غوث اعظم ہن وہ جذبے کیویں بندے نے وہ جذبے کیویں بندے نے اور رسول وہ جذبے کس طرح نال سینیاں وچ پاؤندے نے پوری تقریر دا مغز نچوڑ تے ایک نویں دلیل دیون لگیا سبحان اللہ چشتی فکر تے ایک نویں دلیل ہے واہ کڑا نہ ٹھر جاوے تو مینوں آکھیا جے سبحان اللہ ادھر ویکھ او جذبے کیویں بندے نے کوئی بھی نبی جدو آؤ گئے رب کی تعلیم لے آؤ گئے کوئی بھی نبی جدو آؤ گئے ایک ہوتا ہے رسول ایک ہوتا ہے نبی رسولوں تو تے درجہ صاحب کتاب رسولاں دا صاحب کتاب رسول صاحب شریعت ہوندے نے رسول تے نبی جڑے صاحب کتاب نہ ہون رسالت دے درجے تے نہ ہون اونا رسولاں دے وارث تے نائب بندے نے اونا دی اور رب والوں لیاندی ہوئی تعلیم نو پھیلاوندے نے امام الانبیاء پاک سرکار رسول بھی نے نبی بھی نے رسول بھی نے صاحب کتاب رسول بھی نے اولو العزم رسول بھی نے سارے رسولوں دے امام رسول بے شک انہاں بھی رب کریم دی تعلیم لے آندی ہے تعلیم لے آندی ہے جذبے بناؤندی ہے تعلیم سبحان اللہ جذبے بناؤندی ہے تعلیم جذبے بناؤندی ہے تعلیم تے پاک رسول رب دی تعلیم لے آئے نے تاکہ انہاں دے جذبے بنن جویں کہ مولا سونے دے پاک کلام دے وچوں میں آیتاں کچھ پڑھ کے سناؤنا تاکہ جناب نو پتہ لگے جذبے کیویں بندے نے مولا سونا فرماوندا ہے من عمل صالحا من ذکر او انثى فهو مؤمن فلنحيينه حياة طيبة جن نے چنگے عمل کیتے تے ہویا بھی مومن بندہ ہوئے بھاوے عورت او دے واسطے اساں پاکیزہ زندگی رکھی انہوں دیاں گے سبحان اللہ اساں انہوں پاکیزہ زندگی دے لئے دیواں گے اور اے دے نال جذبہ بڑھیا پاکیزہ زندگی لئیے کی کریے پکے مومن بنیے کیونکہ پاکیزہ زندگی واسطے پہلی شرط ایمان ہے نال عمل بھی چنگے کریے کیونکہ پاکیزہ زندگی واسطے عمل چنگیاں دی لوڑ ہے سبحان اللہ ہن پاکیزہ زندگی لین واسطے ایمان بھی پکا کردا ہے عمل بھی چنگا کردا ہے تے عمل چنگا کیڑا ہوندا ہے جیڑا رب رسول دی شریعت دا ہووے سبحان اللہ ادھر ویکھو سونے ادھر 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 آدم پاک علیہ الصلوۃ والسلام دی شریعت مطہرہ دے وچ جڑواں بچے پیدا ہوندے سن آپس وچ بہن بھائی دوسرے جڑواں جوڑے دے نال انہاں دی شادی ہن ماں بھی ایک تے پیو بھی ایک شادی جنسی ضرورت نو پورا کرن واسطے اوتھے رب کریم نے قانون بنایا ہن چنگا عمل کیڑا بنیا رب دے قانون دا عمل چنگا عمل بنیا ہن حابیل تے قابیل دوئے براشن انہاں چیز نے ایک موضوع لایا ہے شہوت کی پیروکاری عذاب الہی کا باعث ہے اگر او کسی نے مل جاوے تے او دے وچ سنیا جی او پورا واقعہ بیان کیتا ہے ہن جڑواں آپس وچ بہن بھائیاں دی شادی ہونی سی قابیل کہن لگیا حابیل نو میرے نال جڑی جمی ہے اے سونی ہے تیرے نال والی او گھٹ سونی ہے میں دے نال ہی کرنا ہے
اللہ گناہ بڑھ گیا. ہائے ہائے ہائے. ہن اوتھے ایک ماں تے پیو دی اولاد دا نکاح ہوندا سی. کئی شریعتاں وچ اگے لگایا ہے. رب کریم نے پچھلیاں کئی شریعتاں دے وچ اور بالخصوص ساڈی شریعت دے وچ ساڈے واسطے ایک ماں پیو دے اولاد دا آپس وچ نکاح حرام چا فرمایا ہے. لہذا ساڈے واسطے او گناہ دا کم بن گیا ہے. بے شک بے شک صحیح بات. او یار بابے آدم پاک دی اولاد واسطے او کم گناہ نہیں سی. ایک ماں پیو دی اولاد نکاح کردے سن آپس وچ. شریعت کیوں؟ رب دا حکم میں. تے ایتھے ہن رب دا حکم بدل گیا ہے. رب کریم فرمایا میں تانوں آزماونا ہے. پچھلیاں نوں اوویں آزمایا سی، تانوں ایویں آزماونا. میری مرضی ہے لیبلواکم ایکم احسن عملا. میں تانوں آزماونا ہے تساں چنگے کم کیڑا کردا تہاڈے وچوں. سونیا ہن چنگا کیڑا ہے؟ فرمایا ساڈا آکھا من. سبحان اللہ. بنایا جو اساں ہے ساڈی من، ساڈا بندہ بن، ساڈی تابعداری کر، ساڈے رسولاں دی پیروکاری کر، جو حکم دے دے نوں من جا. ہن جس نوں پاکیزہ زندگی دی ضرورت ہے سی، ایمان نو پکا کیتا، عمل نو چنگا کیتا، یعنی کی مطلب؟ رب کریم نے فرمایا سی ماں بہن ماسی پھپھی دادی نانی دی تے جناب علی بھانجی بڑھئی پوتری انہاں ساریاں نو محارم وچ رکھیا ہے، محرمات وچ رکھیا ہے. فرمایا حرام نہیں. ہن مومن بندے آکھیا میں عمل چنگا کراں گا تاں ہی کچھ ملنا ہے، تاں ہی پاکیزہ زندگی ملنی ہے. لہذا رب کریم دے حکم تے عمل کیتا، انہاں نو حرام سمجھیا. سبحان بے شک. ایویں مولا کریم نے فرمایا ہن چنگا عمل کیڑا؟ اج میرا نکاح ہو گیا یہ تیرے واسطے حلال ہے. ویکھ وی اسے نوں خواہش بھی پوری کر اسے نال. خبردار جے کسے پرائی عورت نو تکیا قل للمؤمنین یغضوا من ابصارہم. واہ واہ. اور بی بی تیرے واسطے تیرا شوہر حلال ہے. خبردار جے پرائے مرد تکیا قل للمؤمنات یغضضن من ابصارہن. خبردار نہ بی بی کسی دے سامنے آوے. کیوں؟ اساں پہ آخنے چنگائی ہوئی ہے. سبحان اللہ. اساں جو فرمایا ہے ہن چنگائی ہوئی. رب آزماؤں ہے، آزمائش پایا ہے. اور جس نے جائز تھا تے حاجت خواہش نو پورا کیتا تے ناجائز تو بچیا اس چنگا کم کیتا. جڑا ناجائز تھا تے کتے والی کار منہ ماریا اس نے بھیڑا کیتا تے پاکیزہ زندگی ملے گی اس نو جڑا ایمان والا ہوے تے چنگے کم کرن والا ہوے. لہذا رب کریم دی او پاکیزہ زندگی نہیں ملنی. بندے نو پتہ لگیا پاکیزہ زندگی اس راہ تے نہیں ملنی، اے تے اس راہ تے ملنی ہے. سبحان اللہ. بندہ عمل والے لگیا. پھر آیت پڑھ لو. سبحان اللہ. مولا سونا فرماؤں ہے ان الذين امنوا وعملوا الصالحات لهم جنات عدن تجري من تحتها الانهار خالدين فيها ابدا رضي الله عنهم ورضوا عنه. سبحان اللہ. فرمایا وہ لوگ جڑے ایمان لے آئے عمل چنگے کیتے انہاں واسطے اساں جنت تیار کیتی ہے. جنت تے چونا ہمیشہ رہنا ہے. تے رب کریم تے انہاں راضی ہو جانا ہے. رب انہاں تے راضی ہو جانا ہے. بندے رب تے راضی، رب بندیاں تے راضی ہونا ہے. پتہ لگیا جو رب دی رضا ایمان لیاؤن وچ عمل کماؤن وچ عمل دا پتہ لگنا ہے شریعت دے نال. لہذا جاواں پہلو شریعت دا علم لواں
اللہ شریعت دا علم لواں شریعت دا علم لواں تاکہ رب دی رضا بھی مل جاوے رب دی جنت بھی مولا تعالی فرماؤندا ہے ان الذين كفروا من اهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها اولئك هم شر البريه سبحان اللہ فرمایا جڑے لوگ کافر نے اہل کتاب نے مشرکین نے انہاں واسطے جہنم تیار کر رکھیا ہے یہودی ہون عیسائی ہون بھاویں مشرک ہون بدھ مت ہون کافر ہون سکھ ہون کھتری ہون جو مرضی ہون جہنم دا عذاب تیار کیتا ہے ہمیشہ دے وچ رہن گے اے مخلوق وچوں سب تو بھڑے نے رب کریم بیان فرمایا ہے ہن جدوں اے اس تعلیم نو لیا او دل وچ جذبہ آیا رب دے خوف دا رب دے عذاباں دے ڈر دا جدوں اے جذبہ پیدا ہویا ہے ہن ہر اس کم تو بچے گا جدے نال دوزخ ملنی ہے ہر اس کم نو کرے گا جدے نال جنت ملنی ہے رب دی رضا سبحان اللہ ولی اوہی بنے گا جڑا آکھے جنہ دکھاں وچ ساڈا دل بر راضی سکھیوں نہ تو وارے جنہ دکھاں وچ دل بر راضی محمد بخیشا بس راضی رہے پیارے سبحان اللہ ماشاء اللہ مولا سونے دی رضا حاصل کرنے واسطے پتہ لگیا نبی آؤندے نے جذبات رب دی رضا والے دین لئی رب دی تعلیم دے دینے ایک پاسو شیطان آؤ دے شیطان آؤ دے او پیالے وچ لالچ لان آؤ دے پیالے وچ گم کرن لئی آؤ دے یہ کیڑے کس طرح کے ہوتے ہیں یہ جراثیم کیسے ہوتے ہیں ان میں کھٹا کتنا ہے میٹھا کتنا ہے کوکنگ کیسے کرتے ہیں افسر کیسے لگتے ہیں انجینئر کیسے بنتے ہیں ڈاکٹر کیسے بنتے ہیں ایمان نال دسیا جی کسے انجینئر نے قبر وچ بھی کام آنا ہے کسے ڈاکٹر نے قبر وچ بھی ناراض ہو گئے سانو پتہ لگ گیا بھی کتنے گیڑا پہ لیکن یہ تو کوئی گل نہ ہونا ہوئی بھائی چشتیاں دا کوئی نوکر ہوئے تو والتے نہ مارے تکبیر یا رسول اللہ تحقیق نعرہ حیدری نعرہ غوث یا غوث اعظم اگر دیکھو انجینئر دنیا واسطے ہے کہ خبر واسطے ڈاکٹر خبر واسطے ہے کہ دنیا واسطے اچھا پروفیسر اے دنیا واسطے ہے کہ خبر واسطے دنیا واسطے پتہ لگ گیا بھئی یہ سارا سکول والا نظام تے ہے دنیا واسطے یہ کچھ ہی بنتے نہیں نا جی جی وہ ادھر ویکھ یار کیا رب دے قرآن دی تعلیم لین والے بیماریاں نال مر گئے سن نہیں جی 1400 سال پہلو نظام جو چلیا ہے ایک صدی تو 1.5 صدی تو لانتی تعلیم ساڈے گل پئی ہے ادھر ویکھ کیا اس تو پہلے والے بھوکے مر گئے سن انہاں نوں ٹکر کھان پکاؤن دا ول نہیں سی آوندا سی جی بولیا جی یار جٹ بندے بیٹھے جے سیانے بندے بیٹھے جے میں سیانے کولوں پوچھدا پیا کملیاں نال میری گل ہی نہیں ادھر ویکھ
پتہ لگیا بھی وہ کھاندے بھی سن پیوندے بھی سن وہ جیوندے بھی سن جے بیمار ہوندے سن انہاں دے علاج بھی ہوندے سن وہ لڑدے سن تے جیتدے بھی سن صدقے اللہ غالب بھی رہے نے یہ تعلیم کیڑی ہے حالانکہ انہاں دی تعلیم دے وچ ادھر ویکھ ہن راز دی گل دسن لگیا رب دے قرآن دی تعلیم سی نہ ہنگ لگے نہ پھٹکڑی بندہ بیمار ہویا سر نو پیڑ چڑی ہے ٹر گیا شاہ جی قبلہ دم کرے سر بڑا پاٹدا پیا شاہ جی قبلہ نے پڑھیا الحمد شریف قل شریف اللہ دا کلام پاک پڑھیا سر دی پیڑ گئی نہ ہنگ لگی نہ پھٹکڑی پاک کلام پڑھا رب دا پاک کلام ایو ہی تے تعلیم والا سی جیڑی تعلیم رب دیتی سی لے اسے تعلیم والی آیت نو پڑھیا پھوک چ ماریا ہے پھوک ماریا ہے بندہ ٹھیک حکیم صاحب یار مینوں اے درد ہو گئی پیٹ دے وچ ہن اگوں بیٹھا سی قرآن دی تعلیم والا لٹیرا نہیں سی بننا ہائے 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 اللہ انہیں پوڑی فورن دیتی ہے علاج کر دیتا ہے ڈیڈ دی پیڑ تو آرام آ گیا ہاں یار حکیم صاحب تیرا ہدیہ نظرانہ لنگر کنا ایک بن گیا او کو نہیں یار جو غریب بندہ ہے رہن دے کی ہویا قرآن دی تعلیم والا نا وہ قرآن دی تعلیم والا بیٹھا سی نا ادھر ویکھا ہے سبحان اللہ گاج ملوٹ ہے نا گاج ملوٹ اج بھی قرآن دی تعلیم اللہ تعالی معافی عطا فرماوے جنہاں کول قرآن دی تعلیم نہیں سی صرف قرآن والیاں دے محکوم رہن دی وجہ تو انہاں وچ کی اثر آیا ہے اسلامی حکومت رہی ہے نا مسلمانہ دی حکومت رہی ہے تھے کئی صدیاں بر صغیر وچ سکھ ہندو نوکر بنتے رہے نے ساڈے انہاں دے وچ انسانی ہمدردیاں انج دیاں پیدا ہوئیاں نے سکھ ایک حکیم ہے گنج ملوٹ آن کے بہندا ہے تے او کہندا یار جے تو غریب ہے تے رہن دے پیسے ہاں جی کیوں جنہاں کول قرآن دی تعلیم سی انہاں دے نوکر بنتے رہے نے ہائے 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 سبحان اللہ نہیں تو کافر نو انسانیت دا پتہ ہی کی ہے بالکل لیکن ادھر ویکھ سونیا قرآن دی تعلیم والا بیٹھا سی اس آخیا کوئی گل نہیں علاج بھی ہوندے رہے نے معالجے بھی ہوندے رہے نے معاملات بھی چلتے رہے نے ادھر ویکھ قرآن دی تعلیم والے اج دودھ تے دودھ رہا نا گوانڈی دے گھروں لسی منگل ٹر جاؤ نا تو دیندا نہیں دیندا کیونکہ حکومت لانتی تعلیم والے دی ہائے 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 لانتی تعلیم والے قرآن دی تعلیم والے دی گل سناونا ذرا ذوق کر بول سبحان اللہ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ سرکار آپ رستے وچ جا رہے نے ایک بندہ آپ دی نظر پئی ایک بندے نے ویکھیا آپ ول نشت گلی نو وڑیا لکیا امام صاحب دی نظر پہ گئی فرمایا بندہ میرے تو کیوں لکیا میں تے کسی نال ظلم کیتا ہی نہیں ظالم نو ویکھ تے لک دے نے مینوں ویکھ تے کیوں لکیا ہے بندہ ہے سی کوئی اہل کتاب عیسائی یا یہودی سی بہرحال غیر مسلم سی بندہ وڑیا ہے امام پاک گئے لے آپ اسی پاسے لگے گئے لکے نو لب لیا فرمایا دس یار میں تو لکیا کیوں ہے عرض کرن لگیا سونیا کئی دے لوگ آئے جناب کو قرضہ لیا سی جناب دا قرضہ واپس نہیں کر سکیا میں خیال کیتا ہے میرے مذہب والے وہ تے بڑا قرضے نو یاد رکھتے ہیں جدوں مقروض سامنے آوے بھویں مدت آوے بھویں نہ آوے فوراً مطالبہ کر لیندے نے میں ویکھیا ہے متا تساں بھی مطالبہ نہ کرو تے میرے کولے ہون بھی حالے کوئی نہیں میں دیواں گا کتوں شرمندگی تو بچن واسطے میں ڈر کے لکیا جدوں لکیا امام اعظم ابو حنیفہ سرکار فرمایا افسوس یار جڑا قرضہ جڑے قرضے دا فکر تینوں لکھن تے مجبور کردا ہے تینوں ڈرن تے مجبور کردا ہے کیا ابو حنیفہ تینوں قرضہ ہی معاف کردا ہے
سبحان اللہ کیا بات. جا تینوں قرضہ معاف کیتا ہے، جا معاف کیتا ہے، خبردار اج تو بعد میتھوں لکی نہ، میتھوں ڈری نہ. اے قرآن دی تعلیم والا سی، ہاتھ نال دتے لینے لے وادو بھی نہیں لینے. ادھر ویخ اج تے سودی کاروبار تے امام پاک تے ایڈے متقی سن جتھے سود دی کوئی صورت نہیں بھی سی بنتی. ایک بندے کو قرضہ لینا سی، او دے مکان دے دروازے تے گئے نے، دوپہر دا وقت، چنگی دھوپ پہ گرمی ہے، او دی دیوار دا سایہ کھڑا سی. آپ او دے دروازے تے دستک دیتی ہے تے سائے تے نہیں کھلوتے، دھوپے کھلو گئے نے. بندہ باہر آئے کہنے لگے اللہ جی پالا چھاویں ہو جانا سی. آپ فرماؤندے نے بیلیا میں تیرے کولوں قرضہ واپس لین آیا سا تے لینا سی پورا. جدوں قرضہ پورا لینا سی میں تیری دیوار تو نفع اٹھان دا حق کیویں رکھ؟ میرے واسطے سود ہوندا، میرے واسطے کدھر سایہ سود نہ بن جاوے. حالانکہ بننا نہیں سی، دیوار دا سایہ بننا نہیں سی، دیوار دا سایہ سی تے بازار وچ سی. تے جڑا بازار وچ ہوندا ہے لنگن ٹپن والے رستے اوتے ہر کسے دا حق ہوندا ہے. رستہ کسے دا خاص نہیں ہوندا، رستہ ہر کسے دا عام ہوندا ہے. لہذا رستے دا سایہ استعمال کر لین، او دے نال سود نہیں سی بندا. پر امام پاک فرمایا دیوار تے تیری سی، میں رب تو ڈرنا وا، قرضہ پورا لینا سی، تیری دیوار دا نفع کیوں لواں؟ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. آدھے لینے نے پیسے پورے لینے، لیکن او دی دیوار تو بھی نفع نہیں کمایا. پر افسوس او ملک ساڈے دے سودی کاروبار تے لانتی عیاشیاں بے خیرتیاں دی وجہ تو اج ملک دے بچے بچے تے کروڑاں نہیں ارباں روپے قرضہ ہے تے او قرضے دا سود دیاری دا ارباں اتار دے لے. بے شک بے شک. ہاں جی سبحان اللہ. جدوں رحمت دے کے لعنت خود گل پائیے پھر نتیجہ یہ ہوئی نکلدا ہے. ادھر ویکھیا جی کی گل ہے، سکول وچوں پڑھیا پولیس وچ لگیا، چوک چ کھڑوتے رشوت لینوں باز نہیں آوندا، قاتل نو چھڈ دیندا ہے، مقتول دے وارثاں نو پھڑ تے تن دیندا ہے، پیسے قاتل کولوں لے کے رشوت لے کے. جج سکول دا پڑھیا ہے بہندا ہے، فیصلہ نہ حق کر کے تے جناب علی قاتلاں نو چھڈ دیندا ہے تے مقتولاں نو پھسا دیندا ہے. او ادھر ویکھ گستاخاں نو چھڈ دیندا ہے تے آساں نو پھٹے. اس سے سکول دا پڑھیا ہے فوج والا، کھتری آنے چا گھورے ہم جنگ نہیں چاہتے، جنگ نہیں چاہتے، ہم جنگ نہیں چاہتے، امن پسند ہیں، ہم تو بڑے امن پسند ہیں. ہوئے ہوئے تے حرام دے آ جڑے وچ والے نے نہتے انہاں واسطے ہلکا کتا بن گیا. ہوئے ہوئے آپریشن کرنے ہون تینوں یہی نظر آیا سورا تینوں بھی نہیں آوندا پیا بھی اگلے بتھاڑ بن دے من گے. یہ بیچاری نیتی قوم ہے، جی میں کٹی جاواں گے، جی میں ماری جاواں گے، سانو کوئی ڈکن والا کوئی اس سکول دے پڑھے ہوئے ادھر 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 مسجد تے پابندی، سپیکر تے پابندی، مولوی تے پابندی، میلاد تے پابندی، جلسے تے پابندی، جلوس تے پابندی. جے کوئی مولوی انہاں والا ہی کام چا کرے جویں او کردے رہے نے، لوکاں دے راہ ڈکنا، لوکاں دے مالاں نو ساڑ دینا، نقصان کرنا، اوہی کام مولوی چ کرے تے پھڑ تے 3-4 مہینے واسطے اندر کر دے. جی اوہی ساڈا کپتان کرے تے وزیر اعظم بن جاوے کہ توجہ نہیں فرمائی. کیوں یہ کتوں دا انصاف ہویا بھئی؟ جیڑا کام کرن نال وزیر اعظم بندا ہے حق بندا سی بھی مولوی بھی وہ کام تاں کیتا ہونا بھی میں وزیر اعظم بن جاواں. تے پھر چاہیدا تے یہ سی بھی مولوی نو بھی وزیر اعظم بنا دینا سی. ہاں جی
تے جے اگر اس کام دے نال جیل جانا بندا سی تے پھر ساڈا کپتان وزیر نہیں سی بننا چاہیے، یہ تے جیل جان دے قابل سی. نہیں توجہ فرمائی. لیکن کی وجہ ہے انہوں نے پتا ہے مولوی قرآن والا ہے، میں سکول والا، میں کرا تو ٹھیک ہے، یہ کرے تو غلط ہے. نہیں توجہ فرمائی جی. ہوں کی وجہ ہے جے انجینئر بنیا ہے، ادھر انجینئر بنیا ہے، لکھاں کروڑا روپیہ تنخواہ بھی لے رہے ہیں، تو اس دے نال آوے گا سڑک بن رہی ہے جی، یہ ہاں بھائی بجری کنی پائی ہے، جے ٹھیکیدار نے مٹھ لا دیتی ہے تے وہ پاس ہے، تے جے ٹھیکیدار مٹھ نہیں لائی تو بھاویں انہیں پورا ہی مٹیریل چپایا ہے فیل ہے. وہ ہلکا ہو گیا مرے اینا لیندا پیا تینوں اینے جو دیندے پے نے ہلے ہلکا ہے، خیر ہے تینوں کیوں لٹی آنا ہے. اسی پیالہ ہی ویکھے، پیالے کی خوبصورتی پیچھے مرتے پے ہاں، تے پیالے نو زیادہ بناونا ہے، تے پیالے واسطے جن پیسے بھی آ جان تھوڑی نہیں. مراد دنیا دے پیالے نو کماؤن واسطے کی وجہ ہے؟ فوج والا جے ریٹائر ہوئے تے او لندن گیا بیٹھا ہوندا، کوٹھی بنگلہ کاروبار پیسہ مال متا لے کے. اگلا ہوئے پچھلا ہوئے حکومت والے ریٹائر ہون تے ریٹائر ہون تو بعد بھی انہاں دی جناب کروڑاں تے ارباں روپیے انہاں نوں تنخواہاں پہنچدیاں رہن تے گھر وچ عیاشیاں کردے رہن. تے کی گل ہے مولویاں دے درساں دے وچ تے انہاں مسجداں دے وچ صفاں بھی ٹٹیاں ہوئیاں ہون تے نماز پڑھن واسطے بھی کوئی نہ بڑے، خیر تے ہے. سچی بات. واہ جی. ساڈا کلندر اقبال بولے ہائے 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 ہائے، فرمایا نہ ہو طغیان مشتاقی تو میں رہتا نہیں باقی. نہ ہو طغیان مشتاقی تو میں رہتا نہیں باقی، کہ میری زندگی کیا ہے یہی طغیان مشتاقی. طغیان کنوں کہندے نے؟ طوفان نو. مشتاق اشتیاق تو طلب تو جذبے یعنی جذبیاں دا طوفان جے نہ ہووے. اقبال فرماؤندا ہے، اقبال دا حیثیت مسلمان مومن کہندا ہے جے جذبیاں دا سیلاب نہ ہووے، طوفان نہ ہووے تے مومن نہیں رہندا. مومن کنوں کہندے نے؟ جذبیاں دا ہی نام مومن ہے. جے دل دے وچ جذبے ایمان والے نے اے پکا مومن ہے، جے دل وچ جذبے کفر والے دنیا والے نے اے پکا کافر. سبحان اللہ. تا ساڈا کلندر اقبال فرماوندا پھولیا فرنگیاں دی تعلیم پیچھے میں مردا پیا ہے، رسول والی تعلیم لائے، رسول والی تعلیم لائے. اے آسمانی ہے. رب سونے نے تیرے جذبے نو بیدار کرن واسطے اس تعلیم نو بھیجیا ہے. تے جے اس تعلیم نو چھڈ کے کافر دی تعلیم لوے گا تیرے جذبے کافراں والے بن جانے نے. ملک کے لیے تو جان بھی دے سکتا ہوں پر اسلام کے لیے روپیہ بھی. اللہ ہائے ہائے. ہم زندہ کام ہیں پائندہ کام ہے، ایک پرچم کے سائے تلے ہم ایک ہیں، ہم ایک ہیں. میں آکھا کسی کھتری دی نسل آ کیا عراق تے افغان والے مسلمان نہیں؟ او بولو اے کیا عرب حجاز والے مسلمان مان نہیں؟ تے ایک پرچم دے تھلے ایک کوئی کھڑوتا ہے. افغانیاں دا پرچم وکھرا تے اوتے اتھوں وکھرے نے. کلندر اقبال تے کچھ اور ہی کہندا ہے، نہ میں آجمی
یو ہندی نہ عراقیو حجازی کہ خود سے میں نے سیکھی کہ خود سے میں نے سیکھی تو جہاں سے نیازی کہ خود سے میں نے سیکھی. سبحان اور ملک واسطے مرن دے جذبے دیتے نے. رب فرماؤں ہے میرے اسلام واسطے جڑا مرے شہید یہ لانتی تعلیم دستی ہے ملک واسطے جڑا مرے شہید. ادھر ویکھا ہے جنگاں لگدیاں نے مسلماناں دے ملکاں نال مسلماناں دے. ادلے نے ماریا ادلے نو انہاں دا شہید ادلے نے ماریا ادلے نو انہاں دا شہید. شہادت تے پئی سوکھی آپس وچ لڑیے نا. میں تینوں ماراں گا تو شہید تو مینوں مارے گا میں شہید. شہادت حد نہیں لے گئے منٹ اینا لگنا سیدھی جنت دی ٹکٹ ہے سارے ہی شہید. اچھا ویسے میں پوچھنا بھائی ہندوؤں دے جڑے کھتری نے انہاں دے نال بھی کئی مسلمان کھڑے نے. یہ پاکستان والا جدو ماردا ہے کھتری مرے یا مسلمان مرے انہاں دا شہید ہوندا ہے کہ نہیں؟ تو نہیں ہوندا. انہاں کو پوچھتے ویکھو تہاڈی فوج وچ کھتری ہے تہاڈی فوج وچ کھتری بھی برتی نے قادیانی بھی برتی نے تہاڈی فوج دے وچ عیسائی بھی برتی نے تہاڈی فوج دے وچ سکھ تے جناب ہندو بھی برتی نے. ہندوستان والے ماری ہے گولی کھتری مر گئی ہے شہید ہے. پاک فوج کو سلام. اسی سلام کرتے پے نا بےزتی نہیں کرنی. ساڈے ویکھو کیڈے وڈے محافظ نے. ایک منٹ واسطے جے وہ بارڈر تو پیچھے ہٹ جاون تے سانو انڈیا والے کھتریاں تو بڑا ڈر پیا لگدا. بھاویں کھتریاں نال بھیڑی ساڈے نال اے کر لین لیکن اسی انڈیا دے کھتریاں نو نہیں آن دینا. ساڈے محافظ نے. واہ